نظم دا عنوان اے، جنہاں دے گھر دانے اوہ کملے وی ہون سیانے۔ جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے، جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔ اکھوں انھے چچے کانے، پا کے ون سونے بانے، بن جاندے نیں بیبے رانے، جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔ تے بھکھے بال غریب دے مردے، ہاڑ چ سڑدے، پوہ وچ ٹھردے، پیسے والے موجاں کردے، کھاندے ون سونے کھانے، جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔ اللہ جیہنوں دیندا رج اے، آ جاندا مڑ اوہنوں چج اے، وکھرا اوہدا وج تے گج اے، بھل جاندے نیں ڈھنگ پرانے، جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔ پیسہ جس دے پلے ہووے، جیپ پجیرو تھلے ہووے، ہر تھاں بلے بلے ہووے، کورٹ کچہری چوکی تھانے، جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔ دولت جس دے وی ہتھ آئی، اس مڑ اپنی ذات وٹائی، بھل گئے اوہنوں بھین تے بھائی، وسرے رشتے دار پرانے، جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔ میں تے سجنو ایہہ ازمایا، میں تے سجنو ایہہ ازمایا، چوکھا پیسہ جتھے آیا، اوہنے اپنا رنگ وکھایا، ڈھول ڈھمکے ناچ تے گانے، جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔ انور میں تے ایہہ گل جاناں، جگ دا ایہہ دستور پرانا، ہوندا دولت مند سیانا، کملے ہون غریب نمانے، جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔ جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔ اکھوں انھے چچے کانے، پا کے ون سونے بانے، بن جاندے نیں بیبے رانے، جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سیانے۔